جناب حجر فرمائے تو کی سمجھدا ہے جو تیری چمک دی ہوئی تلوار ویکھ کے میں ولایت علی چھوڑ دے سا لیکن دونوں میری شرط ہے پہلی شرط جو غسل واسطے پانی دے دوسری شرط کیونکہ میں 14 علی دے نوکراں دے وچ ایک میرا بیٹا ہے ترائے بیٹے میرے جنگ سفینے چ مارے گئے ایک بیٹا بچ گیا جن دی عمر 7-8 یا 9 سال ہے تے میں چاہندا ہاں میری شرط پہلی جو میرے بیٹے نوں میری اکھاں دے سامنے ذبح کر دے وہ سجا کیسا بات ہے جو آپ بچنا چاہتے ہیں اور جب یہ 9 سال کا بیٹا اکھاں دے سامنے مرامنا چاہنا ہے علی دا نوکر بھی فرماتے ہیں اوئے دشمن خدا تے ولایت علی دے نشے دا علم جو کرے بات تیرا بیٹا قتل ہو